خدا دیا بندیا، ضلع سیالکوٹ دے اک سید طالب حسین شاہ صاحب ہوئے نیں، پہلوان سن، کشتی دنگل کرن والے سن۔ رات نوں ستے پئے نیں، خواب وچ ویکھدے نیں، اک شخص آیا، خنجر پھڑیا، ڈھڈ تے رکھ کے آہندا اے، توں پہلوانی واسطے بنیا ویں یا رب سوہنے دی عبادت لئی بنیا ایں؟ ستا پیا غفلت نال، اٹھ نہیں تے ڈھڈ چ خنجر ماراں گا۔ ڈر کے اکھ کھلی، ویکھیا کوئی شے نہیں، فیر گھبرا کے فیر سوں گئے۔ دوسری وار فیر آیا، آہندا اٹھنا کہ خنجر ماراں؟ فیر گھبرا کے جاگے، تیسری وار فیر سوں گئے کہ کوئی ڈراون واسطے آیا ہووے گا خواب دے اندر۔ فیر ویکھیا، اوہی آیا وے، خنجر ڈھڈ تے رکھیا وے۔ آہندا، او طالب حسین، ہیں سید، علی دی اولاد ایں، کشتیاں دنگل کردا پھرنا ویں۔ تیرا علی ایہہ کم تے نہیں سی کردا، کیہڑے کماں نوں لگا پھرنا ویں؟ سید طالب حسین شاہ صاحب اٹھے، خدا دی قسم کر کے آہنا، لنگوٹ ساڑیا۔ ہن لنگوٹ اس یار دی یاری والا کس لیا سی۔ عبادت رب سوہنے دی شروع فرما دتی اس پہلوان سید نے۔ عبادت جدوں شروع کیتی، رات دا ویلا ہونا، اپنیاں وڈیاں وڈیاں لٹاں رکھیاں ہوئیاں سن، زلفاں، اوہ کلی نال بنھ لینیاں، ساری رات جاگدیاں رہنا۔ ایہہ سبق انہاں مولا علی توں سکھیا سی۔ او صدقے جاواں، جدوں نیندر آن لگنی، ہوٹا آؤنا، ہاں جی، وال کھچیچنے، اکھ کھل جانی، فیر یار دی یاد وچ لا چھڈنا۔ جیہڑا پہلوان سی، ہڈیاں نکل آئیاں، پنجر رہ گیا، سک کے تیلا ہو گیا، مگر جسم سک گیا، جان بن گئی۔ جان طاقت چ آ گئی۔ نال وہابی رہندے سن پنڈ چ۔ سید زادہ آکھدا اے وہابیاں نوں، اج فصل نہ بیجیا جے۔ میں نہیں بیجدا۔ آکھیا، او سیدا کیوں؟ فرمایا، کل بارش آنی جے۔ انہاں آکھیا، طالب حسین شاہ، اوئے ایویں مارنا ایں، تینوں وحی آئی اے؟ توں وی تے ساڈے ورگا ہی ایں، توں وی تے ساڈے ورگا ہی ایں۔ او لوٹے نوں پتہ کوئی نہیں لوٹیا، ایہہ تیرے ورگا اے جنہیں ماس ہی ہڈاں دا یار دے اُتے قربان کر سکیا۔ نا مرادا، تیرے میرے ہڈ حرام نوں اللہ کی وکھاوے؟ جنہاں یار دے پچھے سب کچھ گوایا اے، رب انہاں نوں ہی دینا اے جو کچھ دینا اے۔ فرمایا، انہاں آکھیا، اچھا طالب شاہ، کل تیرا توا لاواں گے، توں آہنا پیا نا کل بارش آنی اے، تے لے، توں ہن خدا ایں، تینوں کنے دسیا؟ لے، کوئی گل کرن والی، کل ویکھ لاں گے تینوں۔ آپ نے فرمایا، لکھ لو، آپ نے فصل نہ بیجی۔ توجہ رکھنا، اوہ بی سٹ کے آ گئے، ضد نال بی سٹ کے آ گئے۔ اگلی دیہاڑ آئی، اوہ ویکھن لگے، ہن ٹائم لے کے، آپ نے دسیا سی، آپ نے دسیا سی اینے وجے بارش آ جانی۔ اوہ ٹائم ہویا، بارش آ گئی۔ انہاں مت آکھیں ٹی ویاں ویہندے سن۔ ٹی ویاں ویکھن والے ولی نہیں بن سکدے۔ ہاں، نہ ولی بنتے ہیں ٹی ویاں دیکھنے سے، وہ ولی ودھر تو بنتے ہیں، مگر ولی نہیں بن سکتے۔ وہ ولے بندے نیں، ولے، وہ ولے بندے نیں، ولی نہیں بن سکدے۔ اللہ دے بندیا، اگلی دیہاڑ ہوئی، شاہ صاحب قبلہ دے کول جدوں ٹائم آیا، بارش دھڑا دھڑ شروع ہو گئی۔ وہابی ٹر کے آئے، کہن لگے، شاہ جی سچ آکھیا سی۔ آپ نے فرمایا، اوئے، ماس ہڈاں دا کھوایا اے۔ رب سوہنا ہن جیہڑی گل کرن لگدا اے نا، کل پرسوں جدوں وی کرنی ہووے، پہلوں ہی دس دیندا، طالب حسین شاہ نہ ایہہ کم کرن لگے۔ ہائے ہائے۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ تحقیق۔ نہ تخت و تاج میں، نہ لشکر و سپاہ میں ہے، نہ تخت و تاج میں، نہ لشکر و سپاہ میں ہے، جو بات مرد قلندر کی بارگاہ میں ہے۔ صدقے جاواں اللہ دیا بندیا، میرے مولا علی سرکار نے آکھ نا سبحان اللہ۔ ادھی رات دا ویلا ہونا، مولا علی سرکار نے مسجد نبوی شریف دے محراب وچ انج رات گزار دینی۔ ہائے ہائے ہائے۔ او صدقے جاواں، ہن آل علی دی ہووے، پنج ٹائم توں وی ویلی ہووے۔ او مدینے دا تاجدار فرماوندا ہے، فرمایا، شہر چ میری آل وسدی ہووے تے شہر والا کوئی بندہ انہاں توں ودھ پرہیزگار ہووے، فرمایا، فلیس منی، میرا انہاں نال تعلق نہیں۔ ہووے میری آل وچوں تے اوندے نالوں ودھ پرہیزگار کوئی ہووے، ہووے جویں میری آل، جویں میں ودھ ہی رہیا واں ہر پاسے، میری اولاد ہووے گی، جتھے ودھے گی ہر کسے نالوں اگے ہی ہووے گی۔ ہائے ہائے ہائے، آکھ نا سبحان اللہ۔ ہائے ہائے، خدا دی قسم کر کے آنا، توجہ فرماؤ۔ ادھی رات دا ویلا، مولا علی سرکار نے اس رات